فرمانے یا ایھا الذین آمنوا استعینوا، اللہ فرماتا ہے او ایمان والےو، ایمان دا دعویٰ کرن والےو، میں آسمان تے رب تے ایمان کھن کے آون والےو، میرے پیغمبر تے ایمان کھن کے آون والےو، میرے رسول تے ایمان کھن کے آون والےو، میری کتاب قرآن تے ایمان کھن کے آون والےو، اچھی تے پوری تقدیر تے ایمان کھن کے آون والےو، چاہتے ہو میں اللہ تہاڈی جناب زندگی دے اندر، میں اللہ تہاڈی دکانداری دے اندر آمن استعینو اپنی مدد شامل حال کر دیواں۔ اللہ ایک نیالا شہر دے راون والے تیرے کول پوچھنا چاہندے نا تیری مدد سانو کیویں مل سی؟ اللہ فرما دے آمن استعینو بالصبر والصلاۃ، اللہ فرما دے جیڑے ویلے بھی میں اللہ دی طرفوں تواڈے اُتے کوئی مشکل آوے، تواڈے اُتے کوئی پریشانی آوے، وقت عمل کیا کرنا ہے؟ بالصبر، صبر کرنا ہے۔ جیڑے ویلے اللہ دی طرفوں تواڈے اُتے کوئی مشکل آوے صبر کرے سو۔ تے دوجے نمبر تے اللہ دے پیغمبر نے فرمایا، اللہ فرماندا ہے نماز قائم کرے سو، اے دو عمل کرنا تواڈی ذمہ داری ہے۔ تے تیجے نمبر تے اللہ فرماندا ہے اللہ نے اپنی کتاب قرآن مجید دے دوجے حصے دے اندر اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین، اللہ فرمانے ہو ایمان والے ہو جیڑے ویلے میں اللہ دی طرفوں آون والی مصیبت تے صبر کر کے آئے کھڑے ہو سو، جیڑے ویلے میں اللہ دی طرفوں آئی ہوئی مشکل تے صبر کر کے آئے کھڑے ہو سو، میں اللہ تو کو بدلائے دے سا ان اللہ مع الصابرین، بے شک میں اللہ صبر کرنا اللہ دے نال درانا، جیڑا بندہ میں اللہ دی آئی ہوئی اللہ دی طرفوں آئی ہوئی مشکل تے صبر کیتی کھڑا ہو سی، او بندے دے نال اللہ ہو سی۔ اور رب دی کتاب قرآن مجید دا دوجا مقام سنتے اپنا ایمان تازہ کر، اللہ فرما دے اولا یجزون الغرفۃ بما صبروا ویلقون فیہا تحیۃ وسلاما۔ رب دی کتاب قرآن مجید دا تیجا مقام اپنا ایمان تازہ کر، اللہ تعالیٰ نے اپنی کتاب قرآن مجید دے اندر اعلان فرمایا، اللہ فرماتا ہے صابرون اجرهم بغیر حساب، اللہ فرما دے او دنیا لے او جیڑے ویلے میں اللہ دی طرفوں آئی مصیبت پہ صبر کر کے تو میری عدالت جائے کھڑے ہو سو، اللہ فرما دے وقت میں صبر کرنا اللہ کو انعام کیا دے سا، میں اللہ فرما دے میں اللہ انہا لوگوں کو بغیر حساب اجر عطا کرے سا۔ اوے دنیا لے ہو، اوے دنیا لے ہو، اگر چاہتے ہوئے اللہ سا کو بغیر حساب دے اجر دے وے، اگر چاہتے ہو اللہ ساری جناب زندگی دے اندر اپنی مدد کو شامل کرے، اگر چاہتے ہو اللہ تورے نال ہوئے، بد اللہ دی طرف آئی ہوئی مصیبت سے وقت صبر کیتا کرو۔ رب دی کتاب قرآن مجید دا چوتھا مقام تے اپنا ایمان تازہ کر، اللہ فرما دے والا من صبر وغفر ان ذالک لمن عزم الامور، اللہ فرما دے او ایمان والے ہو جیڑا بندہ میں اللہ دی طرف آئی ہوئی مصیبت صبر کی کھڑا ہو سے، مشکل دے وقت صبر کی کھڑا ہو سے، پریشانی دے وقت صبر کی کھڑا ہو سے، اللہ فرما دے میں اللہ صبر کرن دا بدلہ دے سا، والا من صبر وغفر، میں اللہ صبر کرن دے بدلے تورے گناہ معاف کر دے سا۔ اوے دنیا دے ہو چاہتے ہو اللہ سارے گناہ معاف کر دے، اوے دنیا
صبر کر کے میری عدالت جائے کھڑے ہو سو میں اللہ تیرے گناہ معاف کر سا رب دی کتاب قرآن مجید دا پنجواں مقام اللہ فرما دے الذین صبروا وعلی ربہم یتوکلون اللہ فرما دے یہ لوگ جیڑے میں اللہ دی طرف آئی ہوئے مصیبت تے صبر کریں دینا تے صبر کرن تو بعد بھروسہ کریں دینا میں اللہ تے کریں دینا یقین کریں دینا میں اللہ تے کریں دینا اور میں تک اپنے پیغمبر دی حدیث سنا میں ترہ ایمان تازہ کرا اللہ تے پیغمبر ہی میں ہکریاڑے بیٹھے ہوئے نا تے آکھن لگے میرے صحابہ میری امت دا مسئلہ بڑا عجیب ہے صحابہ فرمانے لگے اللہ دے نبی رسول کی میں عجیب ہے اللہ دے پیغمبر نے فرمایا میری دنیا میرے ایمان آلے او صحابہ یاد رکھے میری امت دا مسئلہ ہی میں عجیب ہے کہ جڑے ویلے نہ کوئی مشکل آوے پریشانی آوے صبر کر کے اللہ دے کو اجر حاصل کریں دینا تو دوجے نمبر دے اللہ دے پیغمبر نے فرمائے جیڑے ویلے کوئی نہ کو اللہ دی طرف کوئی نعمت ملنے تا اللہ تا شکر ادا کر کے تے اللہ دے کولو اجر حاصل کرنا اوے دنیا لے ہو اللہ دی طرف جیڑے ویلے مصیبت آوے صبر کرنا بھی تواڈی ذمہ داری ہے تے شکر کرنا بھی تواڈی ذمہ داری ہے اللہ دے پیغمبر درود کی حدیث سنا اپنا ایمان تازہ کر ایمان جناب